اللہ تبارک و تعالی دا قرآن بول کے اعلان فرماندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ تبارک و تعالی دا قرآن پہ اعلان فرماتا ہے یا ایھا الذین آمنوا اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کائنات والیو آمنو ایمان والیو آمینو ایمان لیا مولا ایمان والیاں نو مخاطب پیا کرنا ہے ایمان والے تا پہلے نے ایمان کیویں لے آئے مولا مولا اسی نمازاں پڑھی آنے اسی قرآن پڑھی آنے حج عمرہ کری آنے مولا ایمان تو کی مراد مولا اسی حجا کرنے قدرتی آواز آئیے اے دنیا والے مومن تے فرض نے ایمان والے دی نشانی مومن تے فرض نے ایمان والے دی نشانی نہیں مولا حج بیت اللہ کری اونے نمازاں پڑھی اونے فرمایا ایمان والیو اے مومن تے فرض نے ایمان والے دی نشانی نہیں مولا ایمان والے دی نشانی کیے ایمان والے دی نشانی کیے خالق کائنات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے تے تیرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ساری دنیا ایک پاسے وے میرے تے تیرے مصطفیٰ